عثمان غنی آئے نا قولین والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان کیوں پہ رونا ہے؟ عرض کی تھی کملی والی آؤ اللہ نے میرا تو آڈا رشتہ مضبوط کیتا عرض کی تھی ماں زاغ دینے نہ والی آؤ انہوں میرا تو آڈے نہ تعلق کا رشتہ ختم ہو گیا نبی کریم نے فرمایا عثمان روئینا اللہ نے میں نے حکم دیتا ہے میں اپنی بیٹی کلثوم دا نکاح بھی تیرے نال کر دے واؤں حضرت عثمان غنی دے نال جڑے ویلے نبی کریم نے اپنی دوسری بیٹی دا نکاح کیتا نوجوانوں او بیٹی بھی دنیا تو انتقال کر گئی نبی کریم نے کسی نے دسیا کملی والے آؤ عثمان غنی جنت البقیع پہ روندے نے نبی کریم نے فرمایا جاؤ عثمان نو بلا کے لے آؤ عثمان غنی آئے فرما کیوں رونا ہے عرض کی تھی کملی والی آؤ تو باری تو آڈا دماد بنے تو میں باری اور رشتہ ٹوٹ گیا اس ویلے نبی کریم نے سینے لایا فرمایا عثمان روئینا اللہ میں نو 40 بیٹیاں دے دا میں ایک ایک کر کے ساریاں تیرے نکاح دے دینیاں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة وعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز میں پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا درود و سلام پر رہے سید الانبیاء محمود الانبیاء شافی روزی رضا نبی و شفیع معظم تاجدار بطحرات سرور کائنات فخر موجودات باعث تخریب کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب محمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم وبارک عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ 18 ذوالحجہ شریف دو بڑے اہم موقع اسلام دی تاریخ دے اندر آئے ایک موقع ہوئی کہ جڑا حضرت ذوالنورین حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہے اور دوسرا موقع بھی کہ جدو نبی
علیہ السلام نے مولا علی دے بارے فرمایا کہ من کنت مولا فازا علی مولا، جدہ میں مولا خدا علی مولا، تو یہ دونوں موقع اسلام کے اندر بڑی اہمیت حامل نے۔ اسی اجدہ خطبہ جمعۃ المبارک انشاءاللہ العزیز حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت اور شہادت چند جملے اور مولا علی المرتضی شیر خدا دی بارگاہ اقدس ہوئی اپنی ارمغان نیاز اس دن دے حوالے نال پیش کریں گے۔ نبی کریم علیہ السلام عمرہ کرن دی نیت نال مدینہ طیبہ تو مکہ تشریف لے آئے۔ مکہ شریف کے بعد مقام حدیبیہ تے میرے نبی کریم علیہ السلام نے آرام فرمایا، قیام کیتا۔ کافرہ نے میرے نبی نو پیغام بھیجیا کہ تسا مکہ داخل نہیں ہونا۔ 1400 صحابہ نبی کریم علیہ السلام دے نال تشریف لے آئے۔ مکہ دے کافر سمجھے کہ شاید نبی کریم ساڑھے تے حملہ کرنے واسطے آئے نہیں۔ حضور علیہ السلام نے مکہ المکرمہ دے بار مقام حدیبیہ تے قیام فرما لیا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم نے اپنا سفیر بنا کے بھیجیا، فرمایا تسی جاؤ تے جا کے مکہ دے کافروں نو کہہ کے آؤ کہ اسی جنگ کرن نہیں آئے، اسی عمرہ کرن آئے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جو ہی مکہ المکرمہ دے اندر داخل ہوئے، تھوڑی دیر دے بعد مسلمانہ دے اندر افواہ پھیلا دیتی گئی کہ حضرت عثمان غنی نو مکہ والے شہید کر دیتے۔ جو ہی یہ خبر نبی کریم علیہ السلام تک پہنچی تو نبی پاک نے سارے صحابہ 1400 صحابہ نو کٹھا کر لیا۔ ارشاد فرمایا کہ آج میرے ہاتھ تے بیعت کرو، اس بات عہد کرو، وعدہ کرو کہ اگر عثمان شہید کر دیتا گیا ہے تو اسی عثمان دا بدلہ لین تو بغیر واپس مدینے نہیں جاواں گے۔ نبی کریم علیہ السلام دے ید اللہ والے ہاتھاں دے ہوتے ایک ایک صحابی علیحدہ بیعت کر رہے ہیں اور اس بات عہد کر رہے ہیں کہ اسی واپس نہیں جاواں گے، اگر عثمان شہید ہو گئے تو انہاں دا بدلہ لیون تو بغیر نہیں جاواں گے۔ انہیں بیعت جاری ہے، انہوں بیعت رضوان کیا جاتا ہے۔ 1400 صحابہ نے جدو بیعت کر لئی تو آخر نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میں اپنے عثمان والوں بھی بیعت کر لما، او غیر حاضر ہے۔ اس طرح کر کے نبی کریم علیہ السلام نے اپنا ہاتھ اپنے ہاتھ تے رکھیا تو ارشاد فرمایا آ عثمان دا ہاتھ ہے تے آ میرا ہاتھ ہے۔ اپنے ہاتھ تے ہاتھ رکھ کے نبی کریم علیہ السلام نے فرمایا آ عثمان دی بیعت ہو گئی۔ پہلے تے 1400 صحابہ کو عثمان واسطے بیعت لئی، پھر نبی کریم علیہ السلام نے عثمان نو بھی وچ آپ شامل کر لیا تے فرمایا آ میرے عثمان دی بیعت ہے۔ اتھے بعد لوگ یہ کہندے ہیں کہ نبی کریم نو ابر خبر ہوندی کہ عثمان شہید ہو گئی یا زندہ نے تو حضور علیہ السلام نے صحابہ کو بیعت کیوں لئی؟ یہ دا مطلب ہے نبی نو علم نہیں سی، مگر اے ہی نبی دے علم دی دلیل ہے کہ حضور نے عثمان دی بیعت آپ کی تھی تے بیعت مردے دی نہیں ہوندی، زندے دی ہوندی۔ نبی پاک نے عثمان دی بیعت کر کے دسیا کہ میں یقین ہے میرا عثمان زندہ ہے۔ تو سید عالم صلی اللہ علیہ وسلم نے آخر تے حضرت عثمان دے ہاتھ دی بیعت اپنے ہاتھ گیر کی تھی۔ تو گرامی قدر حضرات ہن اس منظر نو اللہ دے قرآن نے کی پیش فرمایا۔ میں جڑی آیت مبارکہ پڑھی اس آیت وچ اللہ نے اس ہی منظر دی وضاحت کی تھی۔ پڑھیے قرآن بھائی، سبحان اللہ کھو گے نا، اور زور لگاؤ بلا۔ بلی کلاہ لے کے آندے نے یہ ساری محبتاں دا اظہار کر دینا، حیران نہ ہویا کرو، میں بھی کہنا یہ بس اتنا ہی کہاں گا کہ چنگیاں دے لڑ لگیاں میری چولی پھول پہ۔ میری کوئی اوقات نہیں کہ تسی میرا محبتاں دے اظہار کرو، بس صرف میں حضور دا ذکر کرنا۔ سرکار دی ذات اتنی عالی ہے کہ جڑا حضور نہ پیار کرے یا ذکر کرے نا وہ بھی پیارا پیارا لگدا ہے۔ اسی سارے کوئی محبوب دے محباں تے سرکار دے دو عالم صلی اللہ علیہ وسلم نہ ساڑی محبتاں دا معیار ہے کہ اسی او دے نال بھی پیار کرنے جڑا حضور نال پیار کرے۔ پڑھیے قرآن
ہور اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واثابہم فتحا قریبا۔ پروردگار نے ارشاد فرمایا اللہ انہاں ایمان والے تے راضی ہو گیا، فرمایا اذ یبایعونک تحت الشجرہ، جنہاں نے کملی والے تیرے ہتھاں تے درخت دے نیچے بیٹھ کے بیعت کر لئی۔ نوجوانوں پہلی بات ہے اللہ نے دس دیتا مومنین نے، سارے مومنین نے، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، پروردگار نے فرمایا راضی ہو گیا اللہ انہاں ایمان والیاں تے۔ پتہ لگیا نبی دے سارے صحابہ مومنین نے، یہ بھی دس دیتا اللہ نہ تے راضی ہو گیا، انہاں چا حضرت عثمان بھی شامل نہیں۔ فرمایا اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واثابہم فتحا قریبا۔ جڑا اللہ نے فرمایا نا آمین۔ وہ جڑا اللہ نے فرمایا نا فتحاً قریبا، ہن فتح قریب ہے۔ اس موقع تے اللہ نے اعلان کر دیتا کہ ہن فتح مکہ قریب ہے۔ آئی بیت رضوان فتح مکہ دی بنیاد بنی۔ ہن گرامی قدر حضرات، حضرت عثمان غنی جدو مکہ داخل ہوئے نا تو آپ دی میٹنگ جدو مکہ والے نال ہوئی تے مکہ دے کافراں آکھیا عثمان تو سبب نال مکہ آ گیا ہے، جاندے کعبے دا طواف کر جاویں، پر اساں تیرے نبی نو مکہ آمد دی اجازت نہیں دینی۔ حضرت عثمان غنی دا ہن ایمان ویکھو، ادھر صحابہ کہہ رہے یا رسول اللہ عثمان کڈے نصیباں والا ہے، جاندا بھی کعبہ ویکھ کے جاوے گا، آوندا بھی کعبہ ویکھ کے آوے گا۔ میرے نبی نے فرمایا مینوں عثمان تے ماں نے میرے عثمان نے میرے باجو کعبے وال ویکھنا بھی نہیں۔ اور واقعی عثمان غنی جدو مکہ دی گلی چ گزرے آپ نے حضور علیہ السلام دے کہے دے مطابق کعبے وال ویکھیا بھی نہیں، کعبے وال۔ حضرت عثمان غنی مکہ دی گلی چ گزر گئے، جدو کافر آکھیا نا طواف کر جائیں، کعبہ ویکھ جائیں، فرمایا کیڑا کعبہ؟ انہاں آکھیا آج انہوں کعبے نو ویکھن تیرا نبی آیا ہے۔ فرمایا اس کعبے نو تو میں بچپن دا ویکھدا رہا، انہوں تو میں بچپن دا یاد ہے کہ میں نو پتہ ہے کعبہ کی ہے، پر جے کدے ہوندا جے میرا نبی میرے نال تے ایک طواف میں بیت اللہ دا کرنا سی تے دو رسول اللہ دے کرنا۔ پھر میں تو انہوں دسدا میرے یار دیاں شانہ کی نے۔ آپ نے ارشاد فرمایا میرا تو ایمان ہے ویکن در مرشد دا، در مرشد دا بھائی خانہ کعبہ حج ضروری کریے، تقوی رکھے محبوبہ والا، چل دوبارہ ملیے۔ فرمایا میرا تے ایمان ہے کہ در مرشد دا خانہ کعبہ، بھائی در مرشد دا خانہ کعبہ اے او عثمان غنی ہے جدے بارے اللہ نے قرآن دیا آیتہ اتاریاں، جنہاں نو اللہ نے ان الذین یبایعونک دے تحت رکھیا، جنہاں نو اللہ نے لقد رضی اللہ عن المؤمنین دے تحت رکھیا۔ اے او عثمان ہے جدے ہاتھ نو میرے نبی نے فرمایا آ میرے عثمان دا ہاتھ ہے، آ عثمان دا ہاتھ ہے، آ میرا ہاتھ ہے۔ تے رب فرماندا آ جڑا تیرا ہاتھ ہے نا یہ میرا ہاتھ ہے۔ غور کرو حضور فرما رہے نے آ عثمان دا ہاتھ ہے، تے
اللہ فرماتا سونیا تیرا نہیں میرا ہاتھ ہے ید اللہ فوق ایدیہم تو گرامی قدر حضرات میرے نبی نے دس دیتا عثمان دا ہاتھ نبی دا ہاتھ ہے عثمان دا ہی ہاتھ اللہ دا ہاتھ ہے حالانکہ اللہ ہاتھ والا نہیں ہے پر تشبیہ دے کے دسیا کہ عظمت دسنا مقصود ہے کہ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ پوری تاریخ انسانیت کے اندر ایک واحد انسان ہے کہ جدے نکاح وچ کسے نبی دیاں دو بیٹیاں آئیاں پوری تاریخ انسانیت دے اندر کسے انسان دے نکاح چ کسے نبی دیاں دو بیٹیاں نہیں آئیاں نبی کریم علیہ السلام نے اپنی بیٹی حضرت رقیہ دا نکاح حضرت عثمان غنی نال کیتا حضرت رقیہ جدو نبی پاک میدان بدر جنگ کرن گئے نا انہاں دنوں چ حضرت رقیہ بیمار ہو گئی نبی کریم علیہ السلام نے فرمایا عثمان تو میری بیٹی دا خیال رکھ اودی تیمارداری کر فرمایا جیڑا ثواب بدر دے مجاہدین نو ملے گا تینوں مدینے رہ کے اوہی ثواب میری بیٹی دا خیال رکھن دا ملے گا نبی پاک جدو میدان بدر تو واپس آئے نا تے حضرت رقیہ دا انتقال ہو گیا اس ویلے لوگ حضرت رقیہ نو دفن پہ کر دے سکتے جدو نبی پاک مدینے آئے حضور اپنی بیٹی دی قبر پہ آئے تے بڑی دیر تک حضور کھڑے ہو کے روندے رہے بار بار فرما رہے میری لاڈلی بیٹی ان گرامی قدر حضرات چند دن گزرے تھے حضور نے کسے آ کے دسیا کہ حضرت عثمان غنی جنت البقیع پہ روندے نے حضور نے فرمایا جاؤ بلا کے لے آؤ حضرت عثمان غنی آئے نا قولین والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان کیوں پہ رونا ہے عرض کی تھی کملی والی آؤ اللہ نے میرا تو آڈا رشتہ مضبوط کیتا عرض کی تھی ماں زاغ دے نینا والی آؤ ان میرا تو آڈے نو تو اللہ کا رشتہ ختم ہو گیا نبی کریم نے فرمایا عثمان روئینا اللہ نے میں نو حکم دیتا ہے میں اپنی بیٹی کلثوم دا نکاح بھی تیرے نال کر دے حضرت عثمان غنی دے نال جڑے ویلے نبی کریم نے اپنی دوسری بیٹی دا نکاح کیتا نوجوانوں او بیٹی بھی دنیا تو انتقال کر گئی نبی کریم نو کسے نے دسیا کملی والے آؤ عثمان غنی جنت البقیع پہ روندے نے نبی کریم نے فرمایا جاؤ عثمان نو بلا کے لے آؤ عثمان غنی آئے فرما کیوں رونا ہے عرض کی تھی کملی والے آؤ تو باری تو آڈا دماد بنے تمہیں باری اور رشتہ ٹوٹ گیا اس ویلے نبی کریم نے سینے لایا فرمایا عثمان روئینا اللہ میں نو 40 بیٹیاں دے دا میں ایک ایک کر کے ساریاں تیرے نکاح دے دینیاں ایک روایت میں پڑھیا رب 100 تیاں دیندہ فرمایا میں ایک ایک کر کے ساریاں تیرے نکاح دے دیندہ میری ملت دے نوجوانوں ایڈا لاڈلا شرم و حیا دے ملک دا تاجدار سونا ایڈا میرے نبی نے کدن اپنی بیٹی کو ام کلثوم نے فرمایا ام کلثوم فرمایا تیرا نکاح اس انسان نال کیتا ہے جدی صورت 2 نبیاں نال مل دی ہے ایک تیرے باپ محمد نال تے ایک تیرے دادا حضرت ابراہیم خلیل اللہ دے نال تو سی نہیں سبحان اللہ کی کننا کو سونا ہوئے گا جنہوں ادھروں ویکھی محمد ورگا لگ دائے ادھروں ویکھی ابراہیم ورگا لگ دائے اتنا حسین ہے حضرت عثمان غنی بندہ سونا ہوئے نا خوبصورت ہوئے ادھے حیا نہ ہوئے شرم نہ ہوئے تے فتنہ پھیل جاندہ ہے تے سونا بھی ہوئے تے شرم و حیا دے ملک دا تاجدار ہوئے او عثمان جنہیں کلمہ پڑھن تو بعد ساری زندگی اپنا جسم بھی بے لباس نہیں ویکھیا اپنی شرمگاہ نہیں ویکھی پوچھا اپنا جسم ویکھن چا حرج کیے فرمایا حرج تے کوئی نہیں پر جس دن دا انہا اکھیاں نال کملی والے دا مکھ ویکھ لیا نا ہن میں اپنا جسم بھی کدے بے پردہ نہیں ویکھیا کہ درے یار دے اکھاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے وہ جڑا یار دی دید نہ اکھیاں دا وضو کیتا کہ درے وضو نہ ٹوٹ جاوے اے او عثمان غنی رضی اللہ تعالیٰ نو شرم و حیا دا تاجدار ایسی شرم ایسی حیا کہ میرے نبی نے فرمایا میری امت سب تو زیادہ حیا والا انسان عثمان غنی ہے تو سب بڑی معروف حدیث پاک سنی کہ نبی کریم علیہ السلام اما عائشہ صدیقہ دے حجرے دے اندر ایک دن نا بڑے نیم دراز لیٹے یعنی لیٹے بھی نہیں اور بیٹھے بھی نہیں نیم دراز نے
نبی پاک دی پنڈلی مبارک تو تھوڑا تحمد مبارک ہٹے آئی، دروازہ کھڑکیا، فرما کون؟ ابو بکر، فرما آ جاؤ، بیٹھ گئے۔ حضور اونج نیم دراز نے، دوبارہ دروازہ کھڑکیا، فرما کون؟ آواز آئی عمر، فرمایا آ جاؤ، وہ بھی آ کے بیٹھ گئے۔ نبی پاک اس طرح نیم دراز، دروازہ کھڑکیا، فرما کون؟ آکھیا عثمان۔ سرکار سے دیو کے بیگے تے اپنی پنڈلی مبارک تے کپڑا کر لیا۔ جدو یار بیٹھ کے گلہ کر دے رہے واپس چلے گئے نا تے حضرت عائشہ صدیقہ نے بعد وچ عرض کی تھی، یا رسول اللہ میرے ابو جی آئے تو سا اونجی لیٹے رہے، عمر فاروق آئے اونجی لیٹے رہے، پر جدو عثمان آئے تو سا سیدھا ہو کے کپڑا پنڈلی تے کر لیا، وجہ کیے؟ فرمایا عائشہ اے او عثمان حیا والا جدے کھلو خدا دے فرشتے بھی حیا کر دینے۔ سبحان اللہ کو ایک بار سبحان، فرشتے آپ بڑی حیا والے نے، اے دو فرشتے نا کندے آتے، اے ہر ویلے انسان دے نار رہندے نے، پر فرشتے اتنے حیا والے نے کہ جدو انسان نہان واسطے واش روم جاندے نا تے اے فرشتے نال نہیں جاندے، اے باہر رک جاندے، ایڈے حیا والے نے فرشتے۔ او جڑے فرشتے آپ بڑی حیا والے نے نا، او میرے محمد دے عثمان کو لو حیا کر دے۔ سچی دسیو پڑھے لکھے بیٹھے ہو، جڑا ایڈے حیا والے دا بھی حیا نہ کرے، او بندہ کیڑا کو بے حیا ہوئے گا؟ جڑا ایڈی حیا والے دا حیا نہ کرے، او کیڑا بے حیا ہے۔ نبی کریم علیہ السلام دے سامنے کدھر جنازہ پیش کیتا گیا تے عرض کی تھی یا رسول اللہ جنازہ پڑھاؤ۔ میرے نبی نے اے انج کر کے جدو ہاتھ اٹھائے نا تے ہاتھ چھوڑ دیتے۔ سید عالم نے فرمایا میں دا جنازہ نہیں پڑھانا۔ عرض کی تھی یا رسول اللہ جدہ تسی نہ پڑھاؤ وہ دا کون پڑھے گا؟ کون پڑھے گا؟ مگر وجہ کی ہے؟ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اس میت جو منو بغض عثمان دی بو آ رہی ہے، اے میرے عثمان نال بغض رکھدا سی۔ فرمایا میں محمد نے دا جنازہ نہیں پڑھنا، بغض عثمان والے بندے دا جنازہ ہی میرے نبی نے نہیں پڑھایا۔ میری ملت دے نوجوانوں، آج اسا بیٹی دی شادی کرنی ہوئے نا تے اسی محلے جو پوچھنے ہاں، یاراں بیلیاں کو پوچھنے ہاں تے یار بیٹی بہن دی شادی کرنی ہے، لڑکے دا کردار وکھیے کیسا ہے، او دا گھر وچ اور باہر رہن سہن کیسا ہے، او دے دوست احباب کیسے نے، او کمائی کنی کو کر دے۔ یار دنیا دار نے بیٹی بہن دی شادی کرنی ہوئے ویکھ تک کے کر دے تے جنہوں نبی نے اپنی دو بیٹیاں دیتیاں ہونے، تسی پھر نہیں بولے سبحان اللہ بھائی، جنہوں نبی نے دو بیٹیاں دیتی ہوں، ایک بیٹی دے دی ہے نا گھر کسے کہ او دینا سلوک اچھا نہ ہوئے تے لوگ دوسری بیٹیوں سے گھر کدے نہیں دے دے، پر میرے نبی نے عثمان نو دو بیٹیاں یکے بعد دیگرے دیتی ہیں۔ یہ دا مطلب ہے کہ میرے نبی نے عثمان تے یقین ہی بڑا سی، محبت ہی بڑی، اور صرف حسن ہی نہیں، کائنات سخیاں دا امام، اور یہ دا لقب ہی غنی ہے، جنہوں لوگ آج بھی عثمان غنی آخ دینے، وہ غنی کیوں ہیں؟ پڑھا قرآن بے مرشدہ چپ روے، جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ۔ ہاتھ بھی چکو میں نو پتہ لگے جودے جاگ دے چی بیٹھا۔ اللہ نے ارشاد فرمایا الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ مثال کی دیتی فرمایا الذین ينفقون اموالهم فی سبیل اللہ، فرمایا او جڑے اللہ دی راہ وچ خرچ کر دینے، مثل اللہ نے فرمایا کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ، فرمایا انہاں دی مثال انج جویں ایک کسان ایک بیج بیجے، او دے چوں پودا نکلے، پودے دے اوتے سٹا لگے تے سٹے بھی اینے لگ جان، 100 سٹے لگ جان ایک پودے تے، ہر سٹے دے وچ 100 دانے ہون، بیجیا کنا ایک بیج، اس بیج جو پودا نکلیا، پودے دے اتے سٹے لگے، سٹے دے وچ 100 دانے، ایک بیج وچوں کنے دانے بنے شمار نہیں ہو سکتے۔ اللہ فرمایا جڑا میری راہ چ خرچ کردا نا او دی مثال بھی انجی ہے، او دیندا ایک ہے پر او
تے سٹے ہی لگ جاندے نے، سٹے ہی لگ جاندے نے۔ ہن اے مثال اللہ نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے حق وچ دتی۔ انہیں 1 2 4 مرتبہ سخاوت نہیں کیتی۔ آؤ سنو، نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم دا او یار جنہوں اللہ نے حسن دی دولت بھی دیتی، حیا دی دولت بھی دیتی، دنیا دا مال بھی عنایت کیتا۔ ہر جمعے والے دن ایک غلام آزاد کر دینے، اگر ایک جمعے ایک غلام آزاد نہیں کر دیں، اگلے جمعے 2 غلام آزاد کر دیں دینے۔ یہ او عثمان غنی ہے جنہیں ساری زندگی 2400 غلام آزاد کی دینے۔ نوجوانوں اے سرگنی ہے، اے سرگنی ہے، مسجد نبی دی جگہ خریدن دی واری آئی۔ عثمان غنی نے وہ جگہ خرید کے میرے نبی نو دے دیتی۔ جنت البقیع مدینے دا قبرستان، جتھے بڑے بڑے اولیاء لیٹے نے، جتھے بڑے بڑے نبی پاک دے صحابہ لیٹے نے، جنت البقیع جتھے دفن ہونے واسطے اج بھی ساری امت دعاواں کر دی ہے۔ جدو جنت البقیع دی جگہ خریدن دی واری آئی، عثمان غنی نے وہ جگہ خرید لئی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا عثمان سودا کرن تو پہلے کباری وہ جگہ ویکھے آؤ۔ عرض کی تھی موضع دینا نہ بالیا، مال بے کے تاجر سودے کر دینے، عاشق تے یار دا جمال بے کے وک جاندے۔ میں کوئی تاجر ہاں جڑا مال بے کے سودا کراں، میں تے تیری زلف دا گرفتار ہاں۔ آکھیا سونیا جو یار دا من بھاوے، جو پیا من بھائے، بھائی جو پیا من بھائے۔ آکھیا سونیا سر تسلیم خم جو مزاج یار میں آئے، سونیا تساں کہہ دیتا میں حاضر۔ آکھیا جنت البقیع خریدو۔ اج ایک نماز پڑھی گی نا مسجد نبی 50,000 دا ثواب ہے، تے جنہیں جگہ خرید کے دیتی۔ آج بھی تو سامنے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے نام دا ہوٹل، کئی ہوٹل نے انہاں تے عثمان دا نام لکھیا۔ او ہوٹل آج بھی عثمان غنی دی جگہ چ بنے نے۔ انہاں دی کمائی آج بھی حضرت عثمان غنی دی اکاؤنٹ وچ جاندی ہے مدینے۔ او جدا رب دے گھر آج بھی اکاؤنٹ کھلے ہے، گھر جا کے سبحان اللہ بولو۔ میں پتہ کیوں تو انہوں سبحان اللہ باجواج کہہ رہے ہیں، یار اصول عشق دا، یار دا یار بھی یار ہوندہ ہے۔ کیوں جی ورک صاحب، یار دا یار بھی یار ہوندہ ہے۔ میں تو انہوں چاہنا تو اسی سبحان اللہ بولو تے دسیے اسی نبی دے یاراں دے یار، اور اچھا بولو نبی دے یاراں دے یاراں۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے مالا والے بھائی مالا والے سخی نہیں ہوندے، سخیاں مال نہیں ہوندے آئے، سخی کنگال نہیں ہوندے، بھئی ایتھے اوتھے تمہیں جہانی، سخی کنگال نہیں ہوندے۔ حضرت ابو بکر صدیق دا دور خلافت مدینہ چ کہت پہ گیا، پتہ چلیا کہ حضرت عثمان غنی دا نا 1000 اونٹ سامان دا لدیا ہویا، غلے دا کھان پین دا سامان 1000 اونٹ، تے او مدینے والا رہا تے رستے چے لوگ خوش ہو گئے کہ چلو کہت دا زمانہ ہے کچھ کھامن نو ملے گا۔ او جڑے مدینے دے دکاندار سن نا منڈی دے تاجر، انجمن تاجران جڑی مدینے دی سی اکٹھے ہو کے حضرت عثمان غنی کو لاگے، کہنے لگے تو 1000 یا 100 اونٹ آ رہے ہیں، اس سانو بیچ دیو، اسی مدینے دے لوگوں بیچیں گے۔ آپ نے فرمایا بیچتے دینا سودا کرو، اس بھاو خریدو گے ملک ہی ہے،
انہاں کہہ چکے قحط دا زمانہ ہے تے ذرا مہنگائی ود گئی تو انج کراں گے کہ اسی تانوں ایک دے بدلے ایک پیسہ دیا، 1 روپے دے بدلے 1 روپیہ، یعنی اگر 1 روپے دا سامان ہے اسی تانوں 2 دیواں گے۔ حضرت عثمان غنی نے فرمایا نہیں بھائی منوں وارا نہیں کھاندا۔ تاجر چلے گئے، اگلی رات پھر آئے تھے، آ کے کہنے لگے اسی سوچ کے آیا کہ اسی انج کریں گے کہ تانوں مدینے سامان تے اساں ہی بیچنا ہے، دکاناں تے ساڈیاں، منڈی ساڈی ہے، انجمن تاجران دے اسی سارے بندے ہاں، تے اسی انج کریں گے تانوں 1 دے بدلے 2 دیواں گے، یعنی 1 روپے دی چیز ہے اسی تواڈے کولوں 3 روپے چ خریداں گے۔ حضرت عثمان غنی نے فرمایا نہیں بھائی منوں اس تو زیادہ کدھروں مل دے نے۔ تاجر چلے گئے، اگلی رات آئے تو انہوں نے کہا اسی سوچ سمجھ کے فیصلہ کر کے آیا کہ اسی اس تو زیادہ نہیں دے سکتے، 1 دے بدلے 3 دیواں گے، یعنی 1 روپے دی چیز اسی تواڈے کول 4 روپے چ خریداں گے۔ حضرت عثمان غنی نے فرمایا مینوں وارا نہیں کھاندا، مینوں ایدوں بھی بہتے ملدے نے۔ انہاں کہا تاجر اسی ہاں، دکاندار اسی ہاں، منڈی ساڈی ہے، او کون ہے جڑا ساڈے تو بھی زیادہ دیتی جا رہے ہیں؟ فرمایا کل دساں گا۔ وہ جدو آپ دا 1000 اونٹ یا 100 اونٹ آیا نا مدینہ طیبہ، تے آپ نے راتی اعلان کر دیتا کہ بھائی جنوں جنہ غلہ چاہیے دا مفت لے جائے، مفت لے جائے۔ لوگ آ رہے لے جا رہے، جنی جنی ضرورت ہے لوگ اپنا اپنا لے جا رہے، وہ تاجر آ کے کٹھے ہو گئے کہنے نے سانوں 1 دے بدلے 4 دے بدلے نہیں جے دیتا تے آپ مفتی دے دیتا جے۔ فرمایا مفت میں بھی نہیں دیتا۔ آپ نے فرمایا تو ساں قرآن نہیں پڑھیا؟ اللہ فرماندہ من جاء بالحسنۃ فلہ 10 امثالھا، اللہ فرماندہ جڑا 1 دے وے میں 10 دینا۔ فرمایا میں کیوں 3-4 لواں، مینوں 10 پہ مل دینے، میں سودا گھاٹے تو نہیں کیتا۔ فرمایا مینوں 1 دے بدلے 10 پہ مل دینے۔ اے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جنہیں ساری زندگی سودا ہی رب نال کیتا، جیسے اسرت ہوئے، یعنی غزوہ تبوک دا ویلا مدینے نا حالات ذرا ٹائٹ سنو ندینہ بے صحابہ دے تے جنگ آگئی غزوہ تبوک، نبی کریم ممبر تے بیٹھے، حضور نے فرمایا لے آؤ بھائی اسلام نو تو ہاڑی لوڑ پہ گی کچھ دیو، کوئی نہیں اٹھیا، اتنے اجتماع چو کوئی صحابی نہ اٹھے، کیوں؟ سارے نو اپنے گھر دے حالات دا پتہ سی کہ حال کیے۔ نبی کریم نے پھر پکار کے فرمایا کوئی اٹھو نا تے میرے اسلام دی کوئی مدد کرو، کوئی نہیں اٹھیا۔ جدو میرے کریم نے تیسری باری فرمایا نا اٹھو کوئی اسلام دی مدد کرو، تو عثمان غنی اٹھ کے کھڑے ہو گئے۔ عرض کہتی یا رسول اللہ میں 100 اونٹ سامان دا لدیا ہویا دے مانگا۔ فرمایا بیجو۔ دوبارہ نبی کریم نے فرمایا اٹھو کوئی اسلام دی مدد کرو، کوئی نہیں اٹھیا، عثمان پھر کھڑے ہو گئے۔ اکھے یا رسول اللہ میں 200 اونٹ ہور دے مانگا، 300 ہو گئے۔ فرمایا بیجو۔ تیسری باری نبی کریم نے فرمایا کو اٹھو اسلام دی مدد، کوئی نہیں اٹھیا، عثمان پھر اٹھ کے کھلو گے۔ آکھیا مازاغ دے نینا والیا تیری بولی میں خالی نہیں ہو جان دینی، میں 300 ہور دے مانگا، ٹوٹل 600 ہو گئے۔ پر جدو دین دی باری آئی تے مفتی احمد یار خنیمی گجراتی فرماتے نے اپنے 950 اونٹ دیتے، مننے 600 پر دیتے 950، 200 گھوڑا بھی دیتا نال، کئی ہزار دینار تے درہم بھی نال دیتے۔ آکھیا سونیا تیری بولی خالی نہیں جان دینی، پر ذرا گل دا لطف لے آجے، جدو سامان غنی و درہم تے دیناراں دی تھیلیاں لے کے آئے نا، اس ویلے نبی پاک جے ممبر تے بیٹھے، نوجوانوں جڑے ویلے عثمان غنی نے لے آ کے تھیلی میرے نبی دی گودی چ رکھی، نبی کریم نالے ممبر تو اتر دیا رہے، نالے ممبر تو اتر دیا رہے، نالے انہاں درہماں تے دیناراں نو انج کر کے اپنے ہتھاں چوں چھال دینے، انج اپنے ہتھاں چوں چھال دینے۔ فرمایا جا عثمان اج تو بعد کوئی عمل تینوں نقصان نہیں دے گا، کہ جے مینوں خطاب دے رنگی چی عرض کراؤں، میرے آقا نے فرمایا عثمان اج تو نیکی کر دیتی ہے، کدے گناہ بھی کرے گا نیکی لکھی جاوے۔ فرمایا جاؤ سامان اج تو بعد کدے گناہ بھی کریں تے نیکی لکھی جائے گی۔ ایتھے حضرت مفتی احمد یار خنیمی گجراتی نے بڑی سونی جی مثال دیتی، فرماتے نے میرے نبی کیوں فرمایا کہ عثمان تو گناہ بھی کرے تے نیکیوں لکھی جائے گی، کیوں؟ آپ فرماتے نے میرے نبی نے عثمان تے نازی نسی کہ میرے عثمان نے گناہ کرنا ہی نہیں۔ اور اچھا بولو سبحان اللہ۔
میرے نبی تو اپنے یار تے مان سی میرے عثمان نے گناہ کرنا ہی نہیں، اس واسطے فرمایا تو کدے گناہ بھی کریں وہ بھی نیکی لکھی جائے گی۔ یہ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کئی واری میرے نبی کو جنت خریدی۔ یار ویسے کدے سوچیا جے نبی کہندے سن جنہیں جنت لینی ہو فلانی چاہ خرید لے۔ مدینے دا ککھوں ہے بیر روما جنہوں کیا جاندہ ہے، جنہ زیارت کی تھی انہوں نے پتہ ہے ایک یہودی دا سی، وہ مسلمانوں نے پانی بیچ دا سی، یہودیوں نے سستے دام، مسلمانوں نے ذرا مہنگے دام بیچ دا سی۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی نے فرمایا ذرا ادھنا ملتے کر۔ عثمان غنی گئے، انہوں نے فرمایا ہاں بھئی تاجر سن نا، اپنی تجارت دے معمول دے مطابق فرمایا کنواں بیچنا ہی۔ کہنے لگا 70,000 دینار دے پر میں بیچنا نہیں۔ فرمایا چل ادھا بیچ دے۔ انہیں کہا ٹھیک ہے 35,000 دینار دیتے۔ کنواں خرید کے نبی پاک کو لاگے، ادھے تو مراد ہے کہ ایک دن پانی تیرا تے ایک دن ساڑھا، ایک دن تو بیچیں گے ایک دن اسی بیچیں گے۔ 35,000 دینار دے کے نبی کریم کو لاگے، آکے عرض کی تھی یا رسول اللہ میں کنواں خرید لے آیا تے اعلان کر دیو مدینے جس دن عثمان دی واری ہوئے کہ جنہیں پانی لینا مفت لے جایا کرے۔ ہن ہویا کہ عثمان غنی والے دن نا لوگاں نے پانی دے برتن بھر لے، اگلے دن یہودی دی واری آئی تے کوئی پانی لینی نہ آوے، لوگاں کلی 2 دن دا بھر کے رکھ لیا۔ وہ سارا دن ویلہ ہی بیٹھ کے چلا گیا۔ اگلے دن عثمان دی واری آئی تے پھر اعلان ہو گیا بھائی جنہیں پانی لینا مفت لے جائے۔ عثمان غنی دے اعلان ہوتے دنیا نے نا 2 دن دا پھر پانی بھر لیا، پھر یہودی دی واری آئی پھر کوئی نہ آوے۔ وہ یہودی نے 2-4 ہفتے جدو انج ویکھیا کہ لوگ تے عثمان غنی دے نہیں پانی لے جاندے نے، میری واری آؤندہ ہی کوئی نہیں۔ وہ آ کے عثمان نو کہنے لگا 35 ہور دیو نا تے تسی سارے ہی رکھو۔ آپ نے 35,000 ہور دیتے تے سارا کنواں خرید کے مسلمانوں لی وقف کر دیتا۔ یہ او میرے نبی دا عثمان ہے، یہ او میرے نبی دا یار ہے جنہوں قرآن چ رب جدیاں تعریفاں کرے۔ پڑھا قرآن یار اچھا بولو سبحان اللہ۔ لنگر تے اجے عید والا ہی بڑا ماشاءاللہ ہے، اجے تے مہینہ اگلا بھی چلنا ہو تے سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے، جڑا اپنی کمائی تے بولدا نہ پڑھدا نہ بولے، جدا لنگر مدینے ہوندا او بندہ بولے سبحان اللہ۔ اللہ نے رجاء فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم وردون۔ پروردگار نے فرمایا او جڑے ایمان چ سبقت لے گئے، پاویں مہاجرین نے پاویں انصار نے، والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم وردون۔ پروردگار نے ارشاد فرمایا ایو لوگ نے جڑے اللہ تے راضی ہو گئے، اللہ انہاں تے راضی ہو گیا۔ ملک دا وزیر اعظم بندے نو بلا کے کہنا میں تیرے تے راضی ہاں تے پورا علاقہ اس بندے دے نال پیار کردہ یار یہ تعلق جڑے نا وزیر اعظم نالے تے جنہوں رب آکھے میں تیرے تے راضی ہاں تے رب دی رضا جنہوں مل جائے۔ خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضا محمد۔ یہ او زمان ہے کہ وقت وصال تک نبی کریم ادھتے راضی رہے۔ ہر نبی دا جنت کوئی نہ کوئی گوانڈی تے ساتھی ہوئے گا۔ میرے نبی نے فرمایا جنہیں محمد دا جنت دا ساتھی وکھنا تے گوانڈی وکھنا میرے عثمان غنی دی زیارت کر لو۔ تو اسی سبحان اللہ نہیں بولے، میں تو نے جملہ کہہ دے وہاں بغداد ایک کوٹھی دی بولی بھی لگے، کوٹھی وک دی تے بولی لگ رہی، کوئی بولی لگا رہا، کوٹھی جدو وکی نا تے 1 لکھ دینار دی وکی۔ اسے مجمع چو کسے پکار کے آکھیا اے نال دے محلے کا ککھاں دی کلی وکی اور 2 لکھ دینار دی وکی ہے۔ تے لوکی ایک دوجہ نو پوچھن لگ پے کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی کیوں؟ تے
پکارن والے نے آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے او دا گوانڈی بڑا چنگا ہے اس واسطے دا مول ود گیا جدا گوانڈ چنگا ہوئے مول ود جاندہ ہے تے جدا گوانڈی کملی والا ہوئے اور جدا گوانڈی جنت کملی والا ہوئے عثمان دے کیا کہنے عثمان دے جدا گوانڈی کملی والا ہوئے ممبر دیاں 3 سیڑھیاں ہوندیاں نا بھائی سنت دے مطابق 3 نبی پاک اے جڑی پہلی سیڑھی سی نا ایتھے بیٹھ کے خطبہ دین دے سر ایتھے بیٹھ کے جدو حضور دا وصال ہویا نا تے حضرت ابو بکر صدیق دا دور خلافت آیا نا تے آپ اس جگہ بیٹھن لگ پے کیونکہ ایتھے حضور دے قدم مبارک لگ دے سن آج بھی خطیب اس سیڑھی تے اس واسطے ایسی بیٹھ رہے ہیں کہ ایتھے حضور دے قدم مبارک دی نسبت ہے ایتھے سرکار دو عالم دے قدم مبارک لگ دے حضرت ابو بکر صدیق ایتھے بیٹھ گئے پر جدو آپ دا وصال ہویا حضرت عمر فاروق دی واری آئی نا تے وہ آپ نیچے والی تیسری تے بیٹھن لگ نیچے والی ہون جدو عثمان غنی دا دور آیا نا اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ نے فتح رضویہ شریف دے اندر ایک گل لکھی ہے اور دیگر علماء نے اتھو نوٹ کی تھی کہ عثمان غنی دا جدو دور آیا تو جڑے آپ دے مخالفین سننا انہوں نے آکھیا ویکھو ان عثمان کتھے بہندہ ہے جیب آوے گا نا نبی دی جگہ تے اسی رولا پا دے ماں کہ عثمان ویکھو بھائی اے نبی ورگا سمجھ اپنے آپ جے بیٹھے گا نا حضرت ابو بکر والی جگہ تے رولا پا دے مانگے ویکھو اپنے آپنو ابو بکر صدیق ورگا سمجھ دے تے جے عمر دی جگہ بیٹھا تے اسی آکھاں گے ویکھو اپنے آپنو عمر فاروق ورگا سمجھ دے جدو خطبے دا ویلا آیا جمعہ دا دن آیا تو عثمان غنی ٹر دے آئے نوجوانوں حضرت عثمان غنی نے پہلی سیڑھی تے قدم رکھے آؤ حضرت صدیق اکبر والی سیڑھی تے قدم رکھے آؤ جہاں کے نبی کریم والی جگہ تے بہ گئے لوگاں نے آکھیا جی ابو بکر دی جگہ پہ دو اسی آخ دے ابو بکر ورگا بن دائے عمر دی جگہ پہ دو اسی کہندے عمر ورگا بن دائے تو نبی ورگا پیا بننا ہے فرمایا جھلے ہو کہ اونا دی جگہ پہ دا تو پایا کنا سی اونا ورگا بن دائے بھائیو دی جگہ گیا جتے ورگا رب نے دوجہ بنایا ہی کوئی دی جگہ گیا جدے ورگا رب دوجہ بنائے کوئی نہیں او عثمان غنی عشق دی دنیا دا تاجدار نوجوانوں اے جڑا کل دن گزریا 18 ذوالحجہ شریف دا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا گیا اس دن 40 دن پانی بند کیتا گیا کنے 40 دن بند کیتا گیا پانی حضرت عثمان غنی تھی اور جنہیں مدینہ دے کنویں خرید کے دیتے جنہیں مسجد نبی دی جگہ خرید کے دیتے انہوں مسجد نبی چی نماز نہیں پڑھن دے رہے کون ابن سبا ایک یہودی تے مروان بن عبد الملک مروان جڑا سی عبد الملک دا بیٹا سی مروان جڑا ہے انہیں اور ابن سبا نے رل کے سازش کی تھی اسلام دے خلاف تے لوگاں نو حضرت عثمان غنی دے خلاف بھڑکایا کوفے اور مصر دے لوگاں نو جا کے غلط خبراں پہنچائیاں موبائل تے ہے نہیں سی کہ جڑا انٹرنیٹ تیز ہوئے یا لوگاں دا رابطہ ہوئے اتنی دور جا کے انہیں مدینے دے خلاف سازش کی تھی حضرت عثمان غنی دے اور لوگ بھڑک گئے ہزاران دے تعداد راتوں رات آئے تھے مدینے آ کے نہ تو حضرت عثمان غنی دے گھر دا محاصرہ کر لیا ہزاران لوگاں بلوائی آگے ہم صحابہ کے بار نو خبر ملی کہ انج حضرت عثمان غنی دا آ کے گھر دا محاصرہ کر لیا صحابہ کے بار نے عرض کی تھی حضور اسی تعداد چا زیادہ ماں تو تسی اجازت دے ہوتے اسی انہاں نہ جنگ کرنے قیادت کرو تسی آپ نے فرمایا نہیں میں یار دے شہر مدینہ وچ اپنا خون نہیں بہانا میں تھے خون ریزی جنگ نہیں ہوندے نہیں تھے فرشتے نازل ہوندے حضرت عثمان غنی نے منع فرما دیتا کہ کوئی انہاں نہ جنگ نہیں کرے گا جو کر دن انہوں نے کر دے انہاں دا مقصد ہے کہ عثمان غنی نسی شہید کرنا ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے 40 دن پانی بند رہا عثمان غنی 40 دن پانی نہیں پیتا کھانا وغیرہ سب کچھ بند کر دیتا گیا نوجوانوں مدینے دے لوگاں بڑے ترلے کیتے ایک دن حضرت عثمان غنی نے پیاس نے تنگ کیتا تے آپ نے اچ کر کے کھڑکی کھولی تے اپنا چہرہ انور باہر نکال لیا فرمایا تو ہاڈے وچ کدھر مولا علی ہیں عرض کی تھی مولا علی تے تھے موجود نہیں کرنے آکھیا پیغام بھیجو علی نو کہ میں نو پیاس لگی میں نو پانی پلا جا
یار اوکھے ویلے یار ہی یاد آندے نا، اوکھے ویلے یار نو یار ہی یاد آندا نا۔ حضرت عثمان غنی نے علی نو کیوں بلایا؟ یاری دیکھو نا۔ فرمایا علی نو پیغام بھیجو مینوں پیاس لگی مینوں پانی پلا جے۔ مولا علی نے 3 مشکاں پانی دیاں بھر کے بھیجیاں، مگر بلوائیاں نے او مشکاں بھی پھاڑ دیتیاں، پانی اندر نہیں جان دیتا۔ حضور مولا علی نے اپنے دونوں پتر امام حسن تے حسین نو دروازے چ کھڑا کر دیتا، فرمایا یاد رکھیو علی دے پتر ہو تو ہاڈے ہوندیاں کوئی اندر جا کے عثمان نو نقصان نہ پہنچائے۔ گرامی قدر حضرات، حضرت عبداللہ بن سلام فرماتے ہیں کہ ایک دن میں کھڑکی دے کولو گزریا تو عثمان غنی کھڑکی کھولی تو کھول کے فرمان لگے عبداللہ اج کملی والے خواب وچ آئے ہیں۔ تو نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا تیاری کر لے اج روزہ کٹھے جنت چ کھولاں گے۔ تو اج لگدا آخری دن آگے، آخری دن آگے۔ نوجوانوں جڑے ویلے حضرت عثمان غنی دی شہادت دا دیہڑا آیا، جمعے دا دن ہے، جمعے دی نماز دے بعد اثر تو پہلے پہلے نہ ظالماں نے جا کے پچھلی دیوار دے وچوں حضرت عثمان غنی دے گھر دی دیوار پھڑی، آسمان والوں چھت والوں اندر آ گئے۔ حضرت عثمان غنی قرآن دی تلاوت پہ کر دینے، آپ دی بیوی کول بیٹھیاں نے، ایک ظالم اندر آیا، حضرت عثمان غنی نے جب ایکھے آؤ انہیں آپ دے سر اقدس دے سریا مارے آؤ۔ حضرت عثمان غنی دے سر اقدس دے درمیان سریا لگیا، چیخ نکل گی، رون لگے پہ۔ حضرت عثمان غنی دے خون دا قطرہ قرآن دی آیت ڈگی آؤ، انہیں ظالم نے تلوار ماری۔ حضرت عثمان غنی دی بیوی نے ہاتھ اگے کیتا، نوجوان عثمان غنی نے ہوتے بل بے کے بدعا دی تھی، فرمایا یا لے دیاں اکھیاں بھی نکال لے، عرض کی دی یا لے دے ہاتھ بھی کٹ دے، اے دے پیر بھی کٹ دے، نو دوزخ نصیب کرنی آؤ۔ نوجوان ظالمان نے پیدر پہ بار کیتے، حضرت عثمان غنی شہید ہو گئے۔ جدو قیامت دن آوے گا کسے دی گواہی میدان بدر دے گا، کسے دی شہادت دی گواہی میدان احد دے گا، کسے دی شہادت دی گواہی میدان کربلا دے گا، پر جدو میرا عثمان آوے گا او دی شہادت دی گواہی رب دا قرآن دے سامنے شہید کیتا، او جڑا جامع القرآن جنہیں قرآن جمع کیتا، آپ دے خون دا قطرہ پہلا آج بھی ترکی دے اندر وہ قرآن مجید موجود ہے، میوزیم دے اندر جدے ہوتے قرآن دے آتے حضرت عثمان غنی دا پہلا خطرہ لگیا، وہ آیت ایسی فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ آیت قرآن دی پھر جد عثمان دی شہادت دی گواہی دے گی۔ میرے نبی نے فرمایا جد عثمان قیامت نو محشر دے میدان چاہے گا نا تے او دے زخمہ بچو تازہ خون ٹپکدا ہوئے گا، فرمایا دے خون بچو مشک تے امبر دی خوشبو ہوندی ہوئے گی۔ عثمان جد خدا دے عرش دے نیچے اپنا فیصلہ لینا ہوئے گا نا، میرے نبی نے فرمایا عثمان نو اکھا جائے گا اتھے پل صراط دے کنارے بہ جاؤ۔ عثمان غنی پل صراط دے کنارے بہ جاؤ گے تے آپ دے چہرے دے نور نہ لوگ پل صراط پار کرنے گے، او دے چہرے دے نور دی وجہ تو لوگ قیامت نو پل صراط پار کرنے گے۔ بڑی دردناک شہادت عثمان غنی دی۔ تو گرامی قدر حضرات، اج دا خطبہ جمعۃ المبارک اسی نبی پاک دے اسی یار دی بارگاہ چ اپنی ارمغان نیاز پیش کیتی ہے جنہ دے اتے نبی پاک نے بھی ساری زندگی ناز رہا۔ اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے، انہ دے درجات دی بلندی فرمائے، آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب